مولانا روم رحمت اللہ تعالی فرماندے نے کہ اگر قرآن کریم نو تسی اکھاں دے نال دیکھو گے تو تانوں الفاظ نظر آن گے، اگر دماغ دے نال دیکھو گے تو تانوں علم نظر آئے گا، اگر دل دے نال دیکھو گے تو تانوں محبت نظر آئے گی، اور فرمایا کہ اگر روح دے نال قرآن کریم نو دیکھو گے تو پھر تانوں خدا نظر آئے گا اور خدا دی حکمت نظر آئے گی۔ میرے آقا علیہ السلام دی حدیث مبارکہ حضور فرمایا کہ جدو کوئی شخص قرآن کریم دی تلاوت کردا ہے تو اللہ تبارک و تعالیٰ دا فرشتہ آ کے انہاں دو اکھاں دے درمیان آ کے انہوں بوسا کردا ہے اور اس دے واسطے دعا فرماندا ہے۔ میرے آقا علیہ السلام نے ارشاد فرمایا کہ جدو کوئی حافظ قرآن فوت ہوندا ہے تو اللہ تبارک و تعالیٰ روح کائنات نو زمین نو اے حکم دیندا ہے کہ اے زمین میرا بندہ تیرے اندر آ رہا ہے، ان دے جسم نو نہیں کھانا۔ تو زمین عرض کر دی کہ یا رب العالمین میں کس طرح ان دے جسم نو کھا سکنی ہاں، اس دے دل دے اندر تو تیرا قرآن کریم چھپیا ہویا ہے۔